ہاں جی، جیت چودھری دا حصہ۔ ہاں جی، السلام علیکم جی۔ میرے خیال چ انسان یار دنیا چ صرف اک دفعہ آؤندا وا۔ جی۔ ایہہ زندگی نوں اینے اچھے طریقے نال گزارنا چاہیدا کہ انسان دے جان توں بعد ہر بندہ تعریف کرے۔ جی۔ ایہہ زندگی چ ایسا بندہ ایسی گزارے کہ اک اک لمحہ اللہ پاک نے حساب اوہدا لینا۔ لینا۔ جوابدہ بندہ ہر ہاں، ہر اک لمحے دا وی جوابدہ ہیگا وا۔ تے سانوں اس طریقے نال گزارنی چاہیدی کہ اسیں کوئی ایسا گناہ نہ کریے جس توں بعد اسیں شرمندہ ہوئیے، مخلوق دے سامنے وی، اللہ پاک دے وی سامنے۔ ایہہ زندگی اللہ تعالیٰ دی بہت وڈی نعمت آ، اسیں اک اک ساہ دا اللہ پاک نوں حساب دے ای نہیں سکدے۔ بالکل۔ میں تاں ایہہ کہندا کہ اللہ تعالیٰ نے بہت وڈا احسان کیتا جیہڑا انسان نوں دنیا تے بھیجیا۔ بھیجیا تے اشرف المخلوقات بنایا۔ ہاں جی، میں بس ایہی کہندا۔ پرندے وی بنائے جا سکدے سی۔ ہاں جی، ہور وی بنائے جا سکدے۔ واہ جی واہ، بہت خوبصورت بات ہے جی۔ مہربانی جی۔